اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے، جو اللہ ساری دنیا دا خالق ہے، مالک ہے، رازق و گنج بخش، رنج بخش، لجپال، روزی رساں ہے، زندگی موت دا مالک، نفع نقصان دا مالک ہے، ازل تو کل ہے، ابد تک اللہ رہے گا، جس دی ذات، صفات، شان، کمالات اور قدرت اندر نہ کسانی سی، نہ ہے اور نہ انشاءاللہ ہوئے گا، اور انگن لا تعداد بے حد و حساب، صحرا ریگستان دی ریت دے ذرات تو زیادہ، بارش دے قطرات تو زیادہ اللہ کریم اپنی رحمت دا نزول فرمائے۔ امام الانبیاء، امام المرسلین، رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک اور ذات بابرکت دے، میں اس مالک دے کولو صدقے دل نال دعا گو ہاں، اللہ کریم ساڈا سب دا اس مقام تے جمع ہونا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنائے، اور جس طرح اج اس جامع مسجد مسلم اہل حدیث دے اندر جمع ہوئے ہم، دعا کرو اللہ کریم روز محشر میرے پاک پیغمبر علیہ السلام دے حوض تے جمع فرما کے آپ دے خوشبودار ہتھاں چوں اللہ جامع کوثر نصیب فرمائے۔ اللہ پاک نے جتنے بھی تعلق نسبی یا روحانی تعلق بنائے نے، اللہ کریم نے سب دے حقوق دا خیال کیتے، والدین دے حقوق بڑی شان، بڑا مقام ہے، ہمسایاں دے حقوق، اولو الارحام دے حقوق، سارے دے حقوق اللہ پاک نے بیان فرمائے۔ اللہ پاک نے سب نو فضیلت اور مقام عطا فرمایا۔ انہوں تھوڑا جنا اگے کرو نا، بس ٹھیک۔ الغرض معاشرے دے اندر ویکھیا جائے، نظر ماری جائے، نظر دوڑائی جائے، معاشرے دے اندر غلاماں دے حقوق دا تذکرہ، معاشرے دے اندر وسن والے، زندگی بسر کرنے والے حشرات دا تذکرہ، جانوراں دے حقوق دا تذکرہ بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی زبان وچوں اللہ پاک نے بیان فرمایا۔ حتیٰ کہ ایک چیونٹی جا رہی ہے، انہیں ویکھیا سیدنا سلیمان علیہ السلام دا لشکر آ رہے ہیں، انہیں ساریاں چیونٹیاں نو آکھیا اے چیونٹیو جلدی جلدی اپنی بلّاں دے اندر داخل ہو جاؤ، اے نہ ہوئے نہ علمی دے اندر سیدنا سلیمان علیہ السلام دا لشکر تو انو کچل نہ دے وے۔
معاشرہ ہوندا ہی ہوے جس دے اندر ہر عام اور خاص دے حقوق دا خیال رکھیا جائے، ہر عام اور خاص دے حقوق نو عزت اور احترام دی نگاہ نال دیکھیا جائے۔ لیکن معاشرے دے اندر بگاڑ پیدا ہو گیا، آج ہر بندہ اخبارات بھرے نے، سوشل میڈیا خبراں دے نال بھرے آئے۔ حضرات آج ایتھے بیٹے نے اپنے باپ دے اتے بندوق تان لئیے، آج بیٹے نے اپنے باپ دے حضرات کلیجے تے چھریاں دا وار کر دیتا، آج باپ تے بیٹا اپنے حق دے واسطے عدالتاں دے اندر ایک دوسرے دے سامنے کھڑے نے۔ اور میں سوال کرنا چاہنا، ہر ایک دے حقوق دا اللہ پاک نے خیال رکھیا، لیکن ایسا موقع، ایسا لمحہ، ایسے حالات کیوں بن چکے نے؟ باپ اور بیٹا آمنے سامنے کیوں آگے؟ باپ اور بیٹا ایک دوسرے دے مد مقابل کیوں ہو گئے؟ حضرات اساں گل شروع تو پڑھنی ہے، ابتدا تو جڑ تو پڑھنی ہے۔ وجہ کی ہے حضرات اسی اپنی اولاد دے حقوق کسے بھی گل دی وجہ تو حضرات اونا دے اندر کوتاہی برتنے ہاں۔ حضرات پھر ایک وقت آندے حضرات جدو اسی جوان ہونے ہاں، اسی کہنے ہاں ویکھی جائے گی، جدو وڈیرے ہو جانے ہاں، اولاد جوان ہو جاندی ہے، اسی اونا دے بچپن دے حقوق دا خیال نہیں کیتا ہوندا، اونا دے حقوق غصب کرنے ہاں، تربیت اندر فرق رہ جاندے، جدی وجہ تو اے اولاد والدین دے مد مقابل کھڑی ہو جاندی ہے۔ دنیا دیاں ڈگریاں تے سکھا دیتیاں، حضرات دنیا دے پی ایچ ڈی کروا دیتی، ایم فل کروا دیتی، ماسٹر ڈگریاں کروا دیتیاں، حضرات لیکن اخلاقیات دا درس نہ دیتا۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام اور آپ دے صحابہ دی سیرت دا رنگ نہ چڑھایا۔ آج موقع ایسا آ جاندے باپ اور بیٹا آپس اندر مد مقابل ہو جاندے نے۔ اللہ پاک نے حضرات ہر رشتے دے تقدس نو بیان فرمایا، اور اللہ پاک نے فرمایا ہر فرد اتے فرض ہے، وہ اپنے خاندان دا، اپنے اہل و عیال دا، حضرات جنہ دا انہوں اللہ پاک نے حکمران بنایا، سب دیاں ذمہ داریاں دا تذکرہ۔ آؤ لوگو اللہ پاک دا قرآن اس بات دا اعلان پیا کر دے۔ اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ اللہ مالک اللہ نے فرمایا، اللہ آج یار میں تربیت کرنا چاہنا، میں بار بار بات کرنا ہوں حضرات، میں جیڑی بھی گفتگو کراں، جیڑا مضمون بیان کراں، اللہ حضرات میں لوکاں نو ہٹ نہیں کردا، او دے اندر سب تو پہلے میں اپنی اسلام نو مقصود ہوندی ہے، جیڑیاں غلطیاں کوتاہیاں کمیاں میرے اندر پائیاں جاندیاں نے، حضرات میں اللہ پاک دے کولو دعا کرنا وا، اللہ پاک ساڈے وچوں کمزوریاں ختم فرمائے۔ اللہ پاک فرماندے نے یا ایوہ الذین آمنو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپ نو مسلمانہ دے بچے کہلانے والو، اپنے آپ نو مومنین دے بچے کہلانے والو، اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک فرماندے نے کو انفسکم وَأَهْلِيكُمْ نَارًا، اپنے آپنوں ہی بچاؤ، آگ تو بچاؤ، جہنم دی آگ تو بچاؤ۔ اللہ یار دنیا دے اتے تے چھوٹی جی چنگاڑی تیری حالت خراب کر دین دیئے، حالانکہ اللہ پاک نے جہنم دی آگ آزاد دنیا دی آگ نالو 70 گنا تیز فرما دیتی ہے۔ اللہ پاک فرمان دینے، اللہ وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، اس آگ تو بچا لو اپنے اہل و عیال نو، اس آگ تو بچاؤ اپنی بیٹیاں نو، اس آگ تو بچا لو اپنے بیٹیاں نو، جنہوں اللہ پاک نے جس دا ایندھن انسان اور پتھر بنا دیتا۔ اللہ جنہوں پڑکان واسطے اللہ پاک نے پتھران دا استعمال کیتا، حضرات انسان جلائے جان گے اس آگ اندر۔ اللہ پاک فرمان دینے وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ،
اللہ پاک نے اس آگ نو بڑکان واسطے پتھر اور انسان او دا ایندھن بنا دیتے. تھوڑا جا آگے چلیے نا حضرات اتھوں کو بندہ نس نہیں سکدا کیونکہ اللہ پاک نے اتھے اپنے مقرب فرشتے بڑیاں بڑیاں ڈراؤنیاں شکلاں والے علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون. اللہ پاک فرما دینے میں سخت دل فرشتے مقرر فرما دیتے. اللہ پاک فرما دینے حضرات جڑے جہنمیاں نو پکڑ پکڑ کے جہنم اندر جلان گے. آؤ لوگوں میں پیغام دعوت کی دینا چاہنا یار اپنے آپ نو بھی بچائیے, اپنے اہل و عیال نو بھی بچائیے, اپنے بھی حقوق دا خیال کریے, اپنے اہل و عیال دے حقوق دا بھی خیال کریے. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے میرے پاک پیغمبر دا فرمانے علی شان اللہ دے نبی فرماندے نے کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ فالامام رائن وہو مسئول عن رعیتہ والرجل رائن فی اہلہ وہو مسئول عن رعیتہ والمرأة رائیة فی بیت زوجها وہو مسئولة عن رعیتہ. سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے ذمہ داریاں لگا دیتیاں, اللہ پاک نے ڈیوٹیاں دس دیتیاں. اللہ اللہ دے نبی فرماندے نے ہر بندہ اپنے اپنے گھر والیاں دے متعلق ہر نگران اللہ پاک نے کالو دے کولو سوال کر لینا ہے. آؤ بابا جی میں پیغام آج تسی آپ تے نماز پڑھ کے آ جاندے ہو, آج تسی آپ تے اللہ پاک دے سامنے حضرات اپنی جبین نیاز جھکا کے آ جاندے ہو. حضرات جدو واپس گھر اندر آندے ہو فجر تو بعد تہاڈا بیٹا چار پائی دے تے ستا ہے, اونوں جگاندے کوئی نہیں. اس واسطے نہیں جگاندے میرے بیٹے دی نیند اندر خلل پیدا ہو جائے گا, اس واسطے نہیں جگاندے میرا بیٹا ساری رات سفر کر کے آیا میں اپنے بیٹے نو کیویں جگاواں. آؤ میری ماں بہنوں میں پیغام دینا چاہنا اے اپنے چھوٹے چھوٹے بچے معصوم بچے اے اپنے چھوٹے چھوٹے ویرے انہاں نو نماز دی عادت پاؤ نا. اے مت سوچیا جے اے کم صرف اللہ پاک نے علماء دیاں اے مت سوچیا جے صرف علماء دیاں ڈیوٹیاں. او یار یاد رکھیا جے حضرات پہلی درسگاہ انسان دے واسطے اولاد دا پہلا حق اسی اودوں مارنے ہاں, پہلو اولاد دا اودوں حضرات پہلے حق نو غصب کرنے ہاں جدو چھوٹا جہا بچہ اپنی توتلی زبان دے نال اللہ پڑھن دا وقت ہوندا ہے, اللہ دا نام لین دا وقت ہوندا ہے. او یار اسی توجہ نہیں کردے, اسی اپنے بچے نو حضرات انڈیا دے گانے سکھا دینے ہاں, حضرات اسی کارٹون دکھا دینے ہاں, او یار اسی حضرات ڈورے مون دیاں گلاں سکھا دینے ہاں. اللہ پاک نے پہلا حق دیتا, اللہ پاک فرماندے نے الا کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ. آؤ لوگوں میں پیغام دعوت کی دینا چاہنا ہوں بابے او جدو گھر اندر حضرات جا کے اپنے بیٹے نو جگان دی بچائے جدو نماز پڑھن واسطے آؤ اپنے بچے نو نال لے کے آیا کرو, جگا کے لے کے آیا کرو. بے شک نیند بڑی پیاری ہے اور یار اس وقت نیند آندھی بھی بڑی ہے. آج تو اپنے بچے نو اٹھائیں گا, آج بچے نو جگائیں گا, بچہ 2-4 دن 40 دن پریشان ہوئے گا, ایک وقت آئے گا بچہ یار تیرے واسطے نمازی بن جائے گا, بچے دا حق ادا ہو جائے گا. حضرات بچے دا پہلا حقوق میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کل اللہ پاک تیرے کولو دے متعلق سوال کرے گا تو کامیاب ہو جائے گا. اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا. اللہ پاک فرماندے نے حکمران دے کولو او دی رعایا دے متعلق پوچھیا جائے گا, مرد دے کولو دی حضرات او دے بچیاں دے متعلق سوال کیتا جائے گا, عورتاں دے کولو انہاں دے گھر دے معاملات دے متعلق پوچھیا جائے گا.
اے میری بہنوں میں پیغام کڑی نظر رکھو اپنے بچیاں دے پڑا پر فتن دورے اپنے بچیاں دے حضرات نقل و حرکت دے غور کرو میرے بچے کس رات نو کس وقت واپس آندے نے میرے بچیاں دی بیٹھک کیسی ہے میرے بچیاں دی سوسائٹی کیسی ہے میرے بچیاں دا یارانہ کیسا ہے میرے بچے کنا لوگاں دے کول کتے برے لوگاں دے کول تے نہیں بیٹھ دے کیونکہ میرے پاک پیغمبر دا فرمان ہے عالی شان اللہ دے نبی فرماندے نے حضرات جدو بندہ پوری مجلس اندر بیٹھے گا بندہ برا بن جائے گا جدو بندہ اچھی مجلس اندر بیٹھے گا بندہ اچھا بن جائے گا حبیب کبریا نے فرمایا حضرات ایک بندہ حضرات خوشبو والے دے کول بیٹھا ہوئے حضرات خوشبو بنان والے ویچن والے دے کول بیٹھا ہوئے او دے کولو خریدے نہ بھی حضرات اپنے کپڑیاں دے اٹھے نہ بھی لگائے ایک وقت آئے گا او دے کپڑیاں دے وچوں خوشبو اور مہک آنا شروع ہو جائے گی وجہ کی یہ حضرات او خوشبو بنان والے عطار دے کول بیٹھا ہے او دے کولو چھینٹے اڑ اڑ کے اے دے کپڑیاں تے پیرے نے اگر کوئی بندہ اے دے مقابلے اے دے برعکس بری مجلس والا اگر کوئی بندہ لوہار دے کول بیٹھا ہے حضرات لوہے دے کام کرن والے دے کول بیٹھا ہے او لوہا پگھلا رہی آئے حضرات ایک کام نہ بھی کریں حضرات لوہے نو پگھل پگھل کے جنہیں چنگاریاں اڑ دیاں نے اے دے دامن نو داغدار کرن گیاں اے دے کپڑے خراب کر دین گیاں اے میرے پاک پیغمبر علیہ السلام نے اچھی اور بری مجلس دا اللہ دے پاک پیغمبر اچھی اور بری صحبت دا فرق بیان فرما دیتا یار کدی مشاہدہ کریا جے حضرات لکڑی دے نال لوہا لگ جائے حضرات لوہے دی اصل حقیقت اے وے پانی اندر ڈوب جاندا ہے حضرات لیکن تیرے حضرات ٹنا دے حساب تے بڑے بڑے جہاز مال بردار جہاز جنہ دے اندر لوہا بھی استعمال ہویا ہے بڑے بڑے انجن بھی لگا دیتے گئے لیکن لکڑی دے نال مل گئے حضرات انہاں اپنی نسبت لکڑی دے نال جوڑی حضرات سمندران دے سینے چیر دے ہوئے جا رہے ہیں اس واسطے میں اپنے نوجوان ویران نو دعوت دینا چاہنا اپنی محفل مجلس سوسائٹی اپنی بیٹھک اچھے لوکاں دے نال کرو اللہ پاک انہاں لوکاں دی محفل دی وجہ تو اللہ دنیا بھی بہتر بنائے گا اللہ آخرت بھی بہتر بنائے گا اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا آؤ لوگوں میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان سیدنا ماکل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے روایت بخاری پاک اندر موجود ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے ما من عبد یستریح اللہ رعیتا یموت یوم یموت وغاش لرعیته الا حرم اللہ علیہ الجنہ اللہ دے نبی فرماندے نے حضرات جس بندے نو اللہ پاک نے اپنی رعایا اپنا حکمران بنایا ایک کنبے دا حکمران بنایا اللہ پاک نے بیٹیاں بیٹی عطا فرمائے نے حضرات اونا دی تربیت دے اندر اللہ اللہ کمی اور کوتاہی برت جاندا ہے حضرات گرامی میں دنیا داری دی زبان اندر سمجھاواں کہندا بچے کمپیوٹر دے دھیانے لگے نے تے لگے رہن بچے موبائل دے دھیانے لگے نے تے لگے رہن اپنی بیٹی بیٹے دے موبائل نو چیک نہیں کردا اپنی بیٹی کالج جا رہی ہے حضرات وہ دے کولو سوال نہیں کردا بیٹا موبائل کتھوں آیا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اولاد دے حق پورے نہیں کردا اولاد نو اچھے برے دی تمیز نہیں سکھاندا اولاد نو کھان پین دے حضرات اچھے برے دیاں گلاں نہیں دسدا اللہ دے نبی فرماندے نے ایسے بندے دے اوتے اللہ پاک نے جنت نو حرام کر دیتا اللہ پاک نے جنت دے داخلے تو دور رکھ دینا ہے ایسے بندے نو جڑا جان کے اکھیاں بند کر لیندا ہے حتیٰ کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرات ایک اور مقام بھی تواڈے سامنے رکھانا وہ بھی تواڈے سامنے رکھا مبالغہ نہ ہوئے گا اللہ دے نبی فرماتے ہیں اللہ پاک نے دیوس نو جنت دا داخلہ حتیٰ کہ دیوس نو اللہ پاک نے جنت دی خوشبو تک محسوس نہیں ہون دے گا اللہ حضرات میرے پاک پیغمبر کو لو پوچھیا گیا اللہ دے نبی دیوس کیے میرے پاک پیغمبر فرماتے ہیں جس بندے دے گھر اندر بے حیائی عام ہو جائے
جس بندے دے گھر اندر فحاشی عام ہو جائے اس بندے نے حضرات اکھیاں بند کر لیاں حضرات گرامی اپنے گھر دے تے کنٹرول نہیں رکھدا حتیٰ کہ میں جھٹکی زبان اندر سمجھا دے ماں اللہ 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 تیری بہتر گھر اندر تیری بیٹی موجود ہے تیری بیٹی دے کزن آندے نے او یار تیری بیٹی اپنے کزناں دے نال خوش گپیاں لگان دیئے اللہ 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 یاد رکھے یار ایسا ماحول بن جائے میرے پاک پیغمبر فرما دینے محرم نہ محرم دی حضرات تمیز ختم ہو جائے نا اللہ دے نبی فرما دینے ایسے بندے نو دیوس کیا جاندہ ہے مصلحت پسند بن جاندہ ہے میں گل کرانگا گل دور نکل جائے گی یار ٹھیک ہے گل اچھے طریقے نال کر اولاد دے حقوق دا خیال کر اپنی اولاد نو محرم نہ محرم دے طریق حضرات فرق اور تمیز سنا اللہ پاک فرما دینے یا ایوہا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا اللہ فرمان دے اپنے آپ نو بھی بچا لو اپنے اہل و عیال نو بھی بچا لو اللہ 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 اے نہ ہوئے آپ تے تسی نمازاں پڑھ دے رہ جاؤ آپ تے تسی حضرات تہجد گزار بن جاؤ آپ تے تسی حضرات بڑے شملے والے حضرات تواڈی بڑی پگڑی دی حضرات پگڑی دا شملہ بڑا اونچا ہے آپ تے تسی شیخ الحدیث ہو آپ تے قاری صاحب ہو لیکن یاد رکھے یار اولاد دی وجہ تو کل اللہ پاک دے سامنے شرمندہ نہ ہونا پہ جائے اولاد دی وجہ تو اولاد دے حقوق دی وجہ تو اولاد دی تربیت دی وجہ تو یار اللہ پاک دے سامنے بندہ کی جواب دے وے گا آپ دے بندہ نمازی ہے بندہ حضرات بچہ چوری کردہ پکڑیا گیا حضرات بندہ آپ دے نمازی ہے بچہ شراب نوشی کردہ پکڑیا گیا آپ دے بندہ نمازی ہے حضرات گامی بندہ اولاد جیڑی ہے نا یار نیگٹیو ابو پوائنٹان دے اندر اپنے آپ نو مشغول کر لیا اللہ پاک فرمان دینے یا ایوہا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا اللہ نمازاں ضائع کر دے گا اللہ پاک ریاضتاں ضائع کر دے گا اللہ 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 پاک نے کل اولاد دے متعلق سوال کرنے اولاد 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 یار بہترین اساسہ اولاد جے بہترین سرمایہ اولاد جے اولاد دے تے انویسٹمنٹ کرو اپنی زندگی دی بہترین اساسہ حضرات اور اپنی زندگی دا بہترین کاروبار اولاد نو بناؤ اللہ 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 میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے فرمایا حضرات اے مت سوچیا جے یہ تو بچہ دنیا دے پیدا ہوندے اے نہیں کہ جڑا چنگے گھر پیدا ہو گیا حضرات نیک والدین دا بیٹا ہے او نیک ہی ہے حضرات جڑا چنگے والدین دا بیٹا ہے چنگا ہی ہے اگر کسے حضرات گناہگار دا بیٹا ہے یا کسے عیسائی مجوسی دا بیٹا ہے انہیں اپنے باپ تے مذہب تے ہی رہنا ہے حتیٰ کہ میرے پاک پیغمبر فرماندے نے اسلام این فطرت دے مطابق دین سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میرے پاک پیغمبر فرماندے نے ما من مولود الا یولد علی الفطرہ فابواہ یحودانہ او ینصرانہ او یمجسانہ اللہ دے نبی فرماندے نے بچہ چاہے کسے بھی گھر اندر چاہے یہودی دے گھر اندر پیدا ہوئے حضرات گم عیسائی دے گھر اندر پیدا ہوئے اللہ دے نبی فرماندے بچہ فطرت اسلام تے پیدا ہوندا بچہ مسلمان پیدا ہوندا اللہ دے نبی فرماندے نے اگو گل تربیت دی آ جاندی ہے اگو اولاد دی تربیت اولاد دی حقوق دے متعلق حضرات اگر والدین اگر چان یہودی بنا لین عیسائی بنا لین بندے نو حضرات بچے نو اگر والدین چانتے اللہ والا بنا لین اللہ اللہ ماں دے پیٹ وچوں کوئی بھی یہودی عیسائی نجے بن کے آندا کوئی بھی ماں دے پیٹ دے وچوں حضرات کو ٹھپا اور لیبل لے کے نہیں ہوندا یہودیاں دا بچہ ہے یا عیسائیاں دا بچہ ہے ہر بچہ اسلام تے پیدا ہوندا ہے ہر بچہ کلمہ توحید تے پیدا اگو والدین دی تربیت حضرات جیسی تربیت کر لیں گے حضرات گامی ویسی اللہ پاک انانو حضرات گامی اللہ پاک سمرات عطا فرمائے گا آؤ لوگوں ایک اور مقام سنو دے جاما میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر دے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے آؤ لوگوں میں کوڑی گال کر لگا جے حضرات میں جنجوڑنا چاہنا ضمیر نو جنجوڑنا چاہنا ماں اللہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ واللہ مرو اولادکم بالصلاتی وہم ابناء 7 سنین وضربوہم علیہا وابناء 10 سنین اللہ دے پاک پیغمبر فرماندے جدو بچہ 7 سال دا ہو جائے نا اللہ انہوں نماز دا حکم دیو او لوگوں نماز پہلا حق اولاد دا اولاد نمازی بنایا جائے اللہ میرے پاک پیغمبر نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا فلیس منا جڑا ساڑے بچیاں دے شفقت نہیں کردا جڑا ساڑے وڈیریاں دی عزت نہیں کردا او میں محمد دے طریقے تے نہیں اللہ دے نبی فرماندے نے حضرت جدو بچہ 7 سال دی عمر تک پہنچ جائے اللہ دے نبی فرماندے نماز دی تلقین کرو نماز سکھاؤ نماز اللہ اپنے بچے نو اپنے نال لے کے آیا کرو حضرت ایتھے میں رک کے بات کر رہا ہوں حضرت لوگ اکثر اس واسطے مسجد اندر بچے نہیں لے کے آندے یار بچے شور بڑا کر دینے ٹھیک ہے بچے پریشان کر دے نمازیاں نو حتیٰ کہ کئی بندے تے چوکے بچیاں نو مارنا شروع کر دیں دے میرے پاک پیغمبر دا طریقہ اللہ دے پاک پیغمبر دی سنت مبارک میرے پاک پیغمبر نے اپنے نواسے نو اٹھایا اپنی بیٹی سیدہ زینب دے بیٹے حضرت آپ دی سیدہ زینب دی بیٹی حضرت امامہ نو اٹھایا اللہ دے پاک پیغمبر جدو سجدی اندر جان دے اپنی نواسے نو بٹھا لیں دے اللہ دے پاک پیغمبر جدو اپنی حضرت قیام اندر کھڑے ہوندے اپنی نواسی نو اٹھا لیا کر دیں میرے پاک پیغمبر علیہ السلام آپ عشاء دی نماز پڑھ رہے نے حضرت صحابہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے سجدہ لمبا فرما دیتا ساڑھے دل اندر ڈر پیدا ہو گیا خیال پیدا ہو گیا کہ میرے پاک پیغمبر دی روح تے نہیں پرواز کر گئی اللہ میرے پاک پیغمبر دے صحابی نے سر چک کے ویکھیا اللہ دے پاک پیغمبر دی کمر مبارک تے سیدنا امام حسن چڑھے نے امام حسین چڑھے نے اللہ دے پاک پیغمبر نے سجدہ لمبا فرما دیتا حتیٰ کہ میرے پاک پیغمبر نے نواسیاں نو گردیاں ویکھیا اللہ دے پاک پیغمبر نے منبر چھوڑ دیتا اپنے نواسیاں نو اٹھایا حضرت خطبہ منقطع فرما دیتا اللہ دے پاک پیغمبر نے دوواں شہزادیاں نو اپنی گود اندر بٹھایا آپ فرماندے نے بے شک اولاد تے مال فتنہ ہے اللہ او لوگوں میں پیغام دعوت کی دینا چاہنا مسجد نمازیوں اپنا سینہ کشادہ کرو اپنے دل اندر وسعت پیدا کرو اگر کوئی بچہ آ بھی جائے اگر بچہ شرارت کر لوے درگزر فرما دیو نہ پریشان ہویا کرو اللہ ایک بندے دے حضرت ناکتے میں اپنے متھے دے واٹ پان دی وجہ تو کئی بچے حضرت کئی بندے بچے اپنے لے کے نہیں آندے اللہ آؤن دے یا کرو اگر آج تیرے بچے یاد رکھے آجے ساڑی پنیری ہے اے ساڑی مستقبل دی جماعت ہے اے ساڑے واسطے دعا کرنے والے اسا مر جانا ہے مٹ جانا ہے او یار ساڑے واسطے نہ دعا کرنے جانے اگر آج انہاں نو مساجد تو دور رکھیا یاد رکھیا جے سنوکر کلباں دی زینت بنے جان گے اسا اگر انہاں نو مساجد تو دور رکھیا او یاد رکھیا جے ویڈیو سینٹراں دی حضرت گرامی زینت بنے جان گے آج انہاں نے نمازاں تو دور رکھیا مسجد اندر آن تو دور رکھیا یاد رکھیا جے حضرت نیگیٹو جڑے پراپے گنڈے نے حضرت انہاں دے اندر انہاں دے حضرت اپنے آپ نے شمار کر لین گے آؤ لوگوں میں پیغام دعوت کی دینا چاہنا میرے پاک پیغمبر نے فرمایا مرو اولادکم اپنی اولاد جو 7 سال دی عمر تک پہنچ جائے انہوں نے نماز دا حکم دیو آپ فرما دینے اگر 7 سال تو بعد نماز نہ پڑھیں اللہ دے پاک پیغمبر فرما دینے حضرت ادا کھانا پینا علیحدہ کر دیو بستر علیحدہ کر دیو حضرت ادا اوڑنا بچھونا علیحدہ کر دیو تاکہ احساس ہو جائے میرے نہ نفرت کیوں کیتی جا رہی ہے صرف نماز دی وجہ تو آج سختی کر لواں گے
یاد رکھیا جے یہی بچے ساڈے واسطے صدقہ جاریہ بنن گے اگر اج انہاں دے حقوق دا خیال کران گے۔ حضرت ایک وقت آوندا ہے جدوں بندے نو ڈاکٹر بچے نو ٹیکا لگاندا ہے، حضرت اسی شوق دے نال ٹیکا لگوانے ہیں بچے نو، سانو محسوس بھی ہو رہے ہوندے بچے نو تکلیف ہوئے گی، بچے دے جسم دے اندر حضرت اس سرنج دی سوئی اندر جائے گی، بچہ روئے گا کرلائے گا، لیکن اس وقت اسی خاموش ہونے ہیں کیوں؟ اے بچے دے ادراک واسطے، بچے دی صحت واسطے بہتر ہے، حضرت اسی اس وقت خاموش ہو جانے ہیں۔ لیکن جدو بچے نو حضرت صبح جگان دا وقت ہوندے او تو اکھیاں کیوں بند کر لینے ہیں، اور یا جدو کو بچہ بری محفل اندر بیٹھنا شروع ہو جائے او تو اکھیاں بند کیوں کر لینے ہیں۔ آج سختی کر لئیے، اولاد دے حقوق دا خیال کریے، اولاد نو اچھے برے دی تمیز سکھائیے، آداب سکھائیے، اخلاقیات سکھائیے، اے اولاد کل تواڈے قبر تے کھڑے ہو کے تواڈے واسطے دعا کرے گی۔ اللہ پاک نے فرمایا یا ایوہا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ آؤ لوگوں قرآن دے وچوں ایک تذکرہ کردہ جاواں، سیدنا لقمان علیہ السلام انہاں اپنے بچے دی تربیت فرمائی ہے، آپ نے طریقہ دس دیتا اللہ اللہ او کر اندر بیٹھ کے اپنے بچیاں دے نال خوش گپیاں لگایا کر، اپنے بچیاں دے نال یارانہ ماحول رکھیا کر، دوستانہ ماحول رکھیا کر، اے نہیں کہ تربیت دے زمرے اندر آ کے ہر ویلے بچیاں نو ماردا رہو، ہر بچیاں نو حضرت مارنا ہر ویلے کوئی کام نہیں، حضرت بچے نو اچھے طریقے دے نال اخلاقیات سکھاؤ، بلکہ اپنے عمل تو ثابت کرو، جو تسی کرو تہاڈا بچہ آٹومیٹک تہاڈے کولوں سکھدا ہے۔ حضرت دنیا داری دی مثال ہے، کہندے نے بہترین بندے دے واسطے سب تو پہلی درسگاہ ہے ہی او دی والدہ ہے۔ حضرت جڑی والدہ حضرت کھان دا طریقہ دسدی ہے، بچے نو سون دا طریقہ، گفتگو دا طریقہ، بچے جھوٹ نہیں بولنا۔ اگر اج بچہ سکول دے وچ ایک پینسل چوری کر کے ایک اریزر چوری کر کے لے کے آئے، آوندیاں ماں حضرت زور دے نال ایک چہرے دے اوتے تھپڑ مارے، دوسرے دن بچہ کدی بھی چوری نہ کر کے آئے گا۔ اگر ایک دن ماں خاموشی دا مظاہرہ کرے گی، چلو پترا کدھروں لین دیا تے ٹھیک ہے، ایک وقت آئے گا اے بچہ حضرت دنیا دے اوتے بڑا چور اور ڈاکو بنے گا تربیت دی وجہ تو۔ حضرت آؤ سیدنا لقمان علیہ السلام اپنے بیٹے دی تربیت فرما رہے ہیں، اور سانو اللہ پاک نے طریقہ دس دیتا۔ اللہ پاک دا قرآن اس بات دا اعلان پیا کردا ہے، اللہ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ سیدنا لقمان اپنے بیٹے نو کہہ رہے او میرے پترا اللہ دے نال شرک نہیں کرنا، اللہ دے نال شرک نہیں کرنا، شرک بہت بڑا ظالم ہے، اس حضرات بہت بڑا ظلم ہے۔ کسی اسی اپنی اولاد نو نہیں دسیا میرے پترا اپنے جڑا تو حضرت گرامی اپنے کلائی دے اوتے دھاگے پائے نے، اپنی کلائی دے اوتے جڑے کڑے پائے نے، اے اللہ دے نال شرک ہے، اپنی اولاد نو دسیا کوئی نہیں، احسن انداز دے نال دسو۔ حتیٰ کہ اللہ پاک نے اگے بیان فرمایا یا بنی انہا ان تک مسکال حبت من خردل فتکن فی صخرت او فی السماوات او فی الارض یأتی بها اللہ ان اللہ لطیف خبیر۔ یا بنی اقم الصلاة وامر بالمعروف وانہ عن المنکر واصبر علی ما اصابک ان ذالک من عزم الامور۔ سیدنا لقمان اپنے بیٹے نو کہہ رہے نے اے میرے بیٹے نماز پڑھیا کر، نماز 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 نماز۔ اللہ پاک دے نبی نے فرمایا بین الصلاۃ بین العبد و بین الکفر ترک السلام، جڑا بے نماز بن جائے اللہ دے نبی فرماندے نماز فرق کر دیے مشرک اور موحد دے درمیان۔ اللہ سیدنا لقمان اپنے بیٹے دی تربیت فرما رہے اے میرے بیٹے اچھیاں گلاں نو لوکاں تک پہنچایا کر، بریاں گلاں لوکاں تو روکیا کر، بریاں گلاں نو لوکاں تو منع کریا کر۔ اللہ ولا تسعر خدک للناس ولا تمشی فی الارض مرحا۔ اے میرے بیٹے زمین دے اوتے اکڑ اکڑ کے نہ چل، اپنی چال اندر عاجزی پیدا کر، اپنی چال اندر میانہ روی پیدا کر۔ اللہ سیدنا لقمان فرماتے ہیں ان اللہ لا یحب کل مختال فخور۔ اللہ پاک فخور، اللہ پاک نو جڑے بندے
حضرت گامی شیہی بکیرنے والے آکڑ خاں اپنے آپ نو سمجھنے والے اللہ پاک نو چنگے نہیں لکھدے سیدنا لقمان اپنے بیٹے دی تربیت فرما رہے وقصد فی مشیکا وغضض من صوتکا ان انکر الاسوات لصوت الحمیر آپ فرما دے اپنی آواز نو پست رکھنا ہے اپنی آواز نو پست رکھنا ہے اللہ اللہ حضرت ایویں بے جا بلند آوازاں نہیں مارنیاں آؤ میں پیغام دعوت کی دینا چاہنا یا ایوہ الذین آمنوا کو انفسکم و اہلیکم نارا ہاں اپنی آپ نو بھی بچاؤ اپنی اولاد نو کاروبار دے طریقے تے سکھانے ہیں اپنی اولاد نو رشتہ داران دے کول جان دے طریقے تے سکھانے ہیں اپنی اولاد نو دنیا دے اتے اونچ نیچ تے حضرات برتن دے طریقے تے سکھانے ہیں اپنی اولاد نو حضرات دنیا دے طور طریقے حضرات کاروبار دے طریقے سکھانے ہیں نہیں سکھاندے حضرات نماز نہیں سکھاندے نہیں سکھاندے رب دی توحید نہیں سکھاندے ایک وقت آندا ہے حضرات ای اولاد بندے دے مقابلے تے کھڑے ہو جاندی ہے کہندی ہے ساڈے باپ نے ساڈے واسطے کیتا ہی کچھ نہیں ساڈیاں اپنیاں غلطیاں اسی بچپن اندر حضرات جو صاف ذہن ہوندے خالی ذہن ہوندے اسی اس وقت انہاں دے ذہن اندر اولاد دے ذہن دے اندر حضرات رب دی محبت پیدا نہیں کردے ایک وقت آندا ہے حضرات انہاں دے اندر پراپے گنڈے حصہ لے جاندے دماغ دے اندر حضرات غلط چیزاں حصہ لے جاندیاں او لوگو اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ آپ دا فرمانے علی شان سیدنا حضرت گامی عمر بن سلمان رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عمر بن ابی سلمان رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے اللہ دے پاک پیغمبر دی مجلس پاک اندر بیٹھا ماں حتیٰ کہ میرے پاک پیغمبر دی گود اندر بیٹھا ماں اللہ حضرت کھانے دا وقت آ گیا سیدنا عمر بن ابی سلمان رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے میں کھانا کھان دی غرض دے نال میں کدی سجے پاسے ہوں حضرات اپنے سامنے کھانا نہیں سا کھا رہا کدی دائیں ہاتھ چلدا جا رہے کدی بائیں میرا ہاتھ چلدا جا رہی ہے میرے پاک پیغمبر نے مینوں اشارہ فرمایا میرا ہاتھ پکڑیا اللہ دے پاک پیغمبر فرما دینے یا غلام اے میرے بچے سم اللہ کل بیمینک وکل مما یلیک اے میرے بچے اللہ کو اللہ اپنے سامنے کھانا اللہ دا نام لے کے شروع کر سیدنا عمر بن ابی سلمہ فرمان دینے میرے پاک پیغمبر نے میری تربیت فرمائے میری بہنوں میں پیغام دینا چاہنا اپنے بچیاں نو جو کھانا کھلاؤ کول بٹھا کے کھانا کھلایا کرو اچھی بری محفل دی تمیز دسیا کرو عادات گرامی اچھے آداب سکھایا کرو اللہ اور میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرات گرامی تو جو فرماؤ ایک میں فرق بیان کرنا چاہنا ماں ایک دعوت دینا چاہنا ماں اللہ دے پاک پیغمبر دے صحابی سیدنا عبداللہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان فرمان دینے اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول میں گیا اللہ دے پاک پیغمبر جی میں اپنے بیٹے نو اے کوئی تحفہ دینا چاہنا ماں میں کوئی جائیداد دا حصہ دینا چاہنا ماں اللہ دے پاک پیغمبر جی دسو دے سینا میں اپنی اولاد نو تحفہ دے سکنا ماں کہ نہیں اللہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے پوچھا یار دستے سینا اپنی ساری اولاد نو دینا چاہنا ہے کہ کلے نو دینا چاہنا ہے اللہ دے نبی میں کلے نو دینا چاہنا ماں میرے پاک پیغمبر نے فرمایا اللہ کو لو ڈرتے تقوی اختیار کرنا اللہ کو لو ڈرتے تقوی اختیار کر اپنے گھر والیاں اپنی اولاد دے درمیان عدل کریا کر کیونکہ اللہ پاک نے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ پاک فرمان دینے بادشاہی اللہ واسطے اللہ جنو چاہے بیٹیاں دیویں اللہ جنو چاہے بیٹی عطا فرمائے اللہ یار میں حضرات گرامی تلخ بات کرنا چاہنا ماں میں کوڑیاں گلنا کرنا چاہنا ماں حقیقت یہ ہر بندے دا دل کر دے اللہ منو بیٹا عطا فرما دے میرے واسطے میرا بازو بن جائے گا میرے واسطے دست بن جائے گا میرے حضرات گامی کاروبار دا حصہ بن جائے گا اللہ حضرات تیری میری سوچ اسی زبان تو بے شک گل نہ بھی کریے لیکن دل اندر حضرات گامی خیالات ہوں دینے اللہ میرے اتنے بیٹے دے دے وے حضرات گامی اسی آج بھی توہمات دی دنیا اندر واسنے ہیں اسی آج بھی ہندوان دی حضرات گامی عادات اندر واسنے ہیں آج بھی
بھی بیٹیاں تو نفرت کرنے ہیں، آج بھی میرے پاک پیغمبر دیان تو پہلے والے تذکرے اللہ دے گامی اس وقت بھی بیٹیاں دے نال نفرت کی دی جاندی، اس وقت انداز اور سی، آج انداز اور ہے۔ اللہ دے گامی بیٹیاں دے درمیان فرق کرن دی وجہ تو اولاد چاہے بیٹی ہے چاہے بیٹا ہے، او یار رب دی رضا ہے، رب دی تقسیم ہے، حضرات انہاں دے نال یکساں سلوک کر، جڑے حق اللہ پاک نے دیتے نے حضرات انہاں دے حقوق دا خیال کر۔ اللہ پاک نے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما۔ اللہ اللہ یار میں حضرات گم ایک بات سنانا چاہنا، حضرات دل دا دکھڑا سنانا چاہنا۔ حضرات اسی کہنے ہیں حضرات ساڑی اولاد ساڑا بڑھاپا نہیں سنبھال دی، حضرات ساڑی اولاد اسی جو وڈیرے ہو جانے ہیں، حضرات ساڑی اولاد ساڑے نیڑے نہیں لنگ دی، وجہ کیے اساں اونا دے حقوق دا خیال نہیں کیتا، اسی اونا دے درمیان تمیز نہیں کیتی، اسی اونا دے درمیان فرق کیتا، بیٹیاں نو حضرات بیٹیاں نو نفرت دی نگاہ نال ویکھیا، بیٹیاں نہ محبتاں کر دے رہے، حتیٰ کہ بیٹے اپنے گھر بار والے ہو گئے، حضرات باپ چار پئیتے پیا رات تک دا رہندے، بیٹا آئے بیٹا نہیں آندا، حتیٰ کہ تیری حضرات آج بھی تیرے بڑھاپے نو سنبھال دیئے، تیری بیٹی سنبھال دیئے۔ حضرات میں نو کتھے یاد آئے میرے ابا جان اللہ پاک اونا دی مغفرت فرمائے، میرے ابا جان اخیر عمر دے اندر حضرت بیمار ہو گئے، اونا دے حضرات اونا دا دماغ اپنی جگہ تے نہ رہیا، میں سلام میں عقیدت پیش کرنا ماں اسی بھی جتنے جو گئے ایسا کر دے ساں، لیکن میری ایک بہنہ حضرت سارا دن اپنے بابا جان دیاں ڈیوٹیاں، کیونکہ اسی گھر باہر بھی نکلنا ہوتا سی، باہر دے کم کاج بھی کرنے، کیونکہ کما کے لے کے آنا، میں سلام میں عقیدت پیش کرنا ایسیاں بہنہ نو ایسیاں بیٹیاں نو جڑے اپنے والدین دے واسطے اپنی زندگی دا حضرات اپنی زندگی دا سکون برباد کر دیاں۔ اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ حضرات دوگلی پالیسی نہیں رکھنی، بیٹیاں نال بھی محبت کر، بیٹیاں نال بھی محبت کر۔ اللہ اللہ اے اولاد دے حق نے، اولاد دے حقوق نے۔ آؤ ایک واقعہ سنا دا جاما، حضرات جیڑا میری آنکھوں دیکھا واقعہ ہے، ساڑھے عزیزاں دے اندر واقعہ موجود ہے۔ حضرت باپ نے اپنی بے اولاد نو ساریاں زمینہ دے دیتیاں، باپ نے بیٹیاں دے نام زمینہ لا دیتیاں۔ اللہ اللہ حضرت ساریاں بیٹیاں نو حضرت بیٹیاں نو زمینہ تقسیم کر کے دے دیتیاں۔ حضرت گامی توجہ فرماؤ، ایک وقت ایسا بھی آ گیا بیٹیاں اپنے اپنے گھراں والیاں بن گئیاں، بیٹیاں اپنے اپنے سسرال چلیاں گئیاں۔ حضرت فیس بک دی خبر نہیں، سوشل میڈیا دی خبر نہیں، حضرت اپنی آپ بیتی سنا رہی ہیں، اپنے رشتہ داراں دی بات سنا رہی ہیں۔ اللہ اللہ بیٹے اپنی اپنی زمینہ دے مربے لے کے علیحدہ ہو گئے۔ اللہ اللہ ایک بیٹی اپنی علاقے اندر، ایک بیٹی حضرات گامی یورپ اندر جا بسی، اوتھے جا کے محنتاں بھی کر دیئے، حضرات دن رات محنتاں کر دیئے۔ اللہ اللہ ادھر ملک پاکستان اندر اس بابا جی دے کینسر دا حملہ ہو گیا۔ حضرات گامی بابا جی پریشان نے، حضرات گامی بڑا پوتر پہلے یورپ اندر سیٹ تے، چھوٹا بیٹا ملک پاکستان اندر محنتاں کرتا ہے۔ حضرات گامی کیونکہ کینسر دا علاج بڑا مہنگا ہے۔ اللہ اللہ حضرات بیٹیاں نو کوششاں، بیٹیاں نو فون کر دینے بیٹا آ جاؤ، بیٹا کہندے ابا جی میں کیویں آ سکنا وا، میری فیملی دے بڑے اخراجات نے۔ اللہ اللہ او جیڑی بیٹی یورپ اندر سیٹ ہے، او جیڑی ساڈی بہناں یورپ اندر حضرات او دی شادی ہوتی ہوئی ہے، آپ بھی محنتاں کر دیے، او دا خامد بھی محنتاں کردا ہے، انہوں پتہ چلے آنا میرے بابا جان دی طبیعت ایسی ہے، میرے بابا جان دی حالت ایسی ہے۔ اللہ اللہ میرے ویران نے ایسی حالت کر دیتی ہے نا۔ اللہ اللہ حضرات بی بی کہن دیئے، میری بہن کہن دیئے، اللہ اللہ میں ہر سال اپلائی کر دی زان، اللہ منو حج تے بولا لے، میں او دے واسطے جمع پونجی جمع کر کے رکھیے، میں پاؤنڈ جمع کر کے رکھے نے۔ اللہ اللہ میں ہر سال درخواست دینی ہاں، اللہ میں نو
اپنے گھر بلا لوے اللہ نہیں بلاندا لیکن اے تے مرضیاں میرے مالک دیاں نے اللہ نے پتہ نہیں کیڑا کام لینا ہے اللہ نے پتہ نہیں کیڑا تیرے کو کام لینا ہے ادھر باپ نے فون کیتا اے میری بیٹی میرے تے کینسر دا حملہ ہو گیا اللہ اللہ کہندی ہے بابا جی میں آ جانی ہاں کہندے نے پترا تیرے آن دیاں لوڑاں کوئی نہیں ادھر پتر نو کہندے پترا آ جا پتر کہندے میرا آن تا ٹائم نہیں پہ لگدا بیٹی کہندی ہے بابا جی میں آ جانی ہاں اے کہندے نا آویں بیٹا اپنے گھر اندر رہنا ایسیاں دوگلیاں پالیسیاں حتیٰ کہ یار بیٹی نو کہندے میرے بیٹے میرے علاج دوتے 50 لاکھ خرچہ آئے گا اللہ اللہ بیٹی نے اے نہیں پوچھیا ابا جی کیویں دیواں ہولی ہولی کر کے دیواں نال نال علاج چلدا رہے تے دیواں اللہ اللہ حضرت گرامی بیٹی نے آکھیا ابا جی پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں تساں بچپن اندر میرا خیال کیتا بچپن اندر مینوں کھلایا مینوں پلایا اج بابا جی میں تواڈے بڑھاپے دا سہارا بن جانی ہاں حضرت بیٹی نے ایک مرتبہ بھی نہیں آکھیا ابا جی میں تے آپ بڑی پریشان ہاں میں تے آپ بڑا اوکھا گزارا بھی کرنی ہاں کہندی ہے ابا جی دسو آرڈر لاؤ جتنے پیسے چاہیے نے میں پورے دا پورا علاج ایتھے بیٹھی آپ تواڈے واسطے تواڈے علاج دے واسطے اخراجات بھیجاں گی ایسیاں بیٹیاں دے واسطے ایسیاں بیٹیاں دے متعلق میرے پاک پیغمبر نے فرمایا ایسیاں بیٹیاں اولاد والدین دے واسطے یار جہنم تو حضرات ڈال بن جاندیاں نے جہنم تو واسطے پردہ بن جاندیاں نے اللہ اللہ میں سلامی عقیدت پیش کرنا اپنی اس بہن نو حضرات جی او دے سسرال نو میں سلامی عقیدت پیش کرنا ماں حالانکہ ذمہ داری او دی نہیں ذمہ داری اولاد بچیاں دیئے انہاں ہاتھ کھڑے کر دیتے او حضرات گامی 7 سمندر پار بیٹھی اپنے بابے دے خیر واسطے اپنے بابے دے واسطے دعاواں بھی کر دیئے اللہ پاک نے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء نہ انہاں نوں جائیداداں دے وچ واق کریا کر نہ انہاں دی زمین اپنے بیٹیاں نوں دیا کر عدل کریا کر انصاف کریا کر اے اولاد دے حق نے اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا اللہ فرماندے آپ بھی بچو جہنم تو اپنے اہل و عیال نو بھی بچاؤ تربیت کرو بچپن اندر ہر اچھے برے دی تمیز دسو اے اولاد تواڈے واسطے بہترین سرمایہ اے اولاد تواڈے واسطے بہترین صدقہ جاریہ اگر اج انہاں نو شتر بے مہار چھوڑ دیاں گے حضرت گندیاں محفلاں دی رونق بڑھ جان گے حضرت گندیاں عادات اپنا لین گے مت سوچیا کر اج میرے بیٹے نو تنگی ہوئے گی اگر میں منع کراں گا ایک تیری چھدات تھوڑی جی رخصت اور تحفیف دینا ایک کل یاد رکھ اے بچہ تیرے واسطے وبال جان بن جائے بہترین سرمایہ اولاد ہے سب کچھ ختم ہو جانے میرے پاک پیغمبر نے فرمایا اذا مات الانسان انقطع عنہ عمله الا من ثلاثۃ اللہ دے نبی فرماتے جدو بندہ دنیا تو ٹر جائے ختم ہو جائے او دا حضرات دنیا تو کنیکشن ناتا رابطہ ختم ہو جاندے الا من ثلاثۃ مگر 3 عمل سے جنہ دی وجہ تو اللہ دے نبی فرماتے انہوں نے نیکیاں پہنچ دیاں رہ دیاں صدقہ جاریہ نلکا لگوا گیا مسجد بنوا گیا مدرسہ بنوا گیا اور اللہ دے نبی فرماتے نے او علمی ينتفع به الناس لوگوں علم سکھا گیا جب تک لوگ علم حاصل کردے رہن گے اگے پڑھ دے پڑھان دے رہن گے جنہ اجر و ثواب انہاں نو ملے گا انہاں قبر اندر پہ استاد نو ملے گا اور تیسرا میرے پاک پیغمبر نے فرمایا او ولد صالح یدعو لا یا اولاد دی تربیت ایسی کر جائے اولاد اپنے ماپیاں واسطے اپنے فوت شدگان واسطے دعاواں کردی رہے بہترین سرمایہ اولاد جے اولاد دے اوتے انویسٹمنٹ کرو اولاد نو وقت دیو اولاد دے اوتے خرچ کرو اولاد نو انہاں ٹائم سپینڈ کرو یاد رکھیا جے اولاد اپنے والدین کولوں سکھ دیے آپ بھی نیگیٹو پراپے گنڈیاں تو دور اپنے بچیاں دے نال ہر محفل دا حصہ بنو بچیاں نو ٹائم دیو انشاءاللہ اے اولاد تواڈے واسطے کل دعاواں آج موقع کیا جاندے باپ بیٹا آمنے سامنے عدالتاں دے اندر آمنے سامنے باپ بیٹے تے چھریاں چلا رہے بیٹا باپ تے چھریاں چلا رہے وجہ کی ہے اساں تربیت اور اولاد دے حق دا حقوق دا خیال نہیں کیتا اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا
انفسکم و اہلیکم نارا۔ اور لوگوں ایک امام دی بات کردہ جاما، حضرت امام مالک دے استاد امام حسن بصری رحمت اللہ دے استاد حضرت امام ربیہ رحمت اللہ علیہ، اللہ اللہ مدینے دے بہت بڑے امام گزرے نے، مدینے پاک دے بہت بڑے فقیہ گزرے نے، اللہ اللہ حضرت آپ دی والدہ محترمہ حضرت امید نل نے، آپ دے والد محترم فروح حضرت گامی ایک جنگجو سپاہی نے، حضرت گامی آپ نو حضرت گامی جنگ دوتے پیج دیتا گیا، آپ جا رہے نے، حتیٰ کہ کار جاندیاں خرچہ دے گئے، حضرت گامی 30,000 اشرفیاں دے کے گئے اپنی کار والی نو، اللہ اللہ کار دا نظام چلاؤ، اللہ بیٹیاں بیٹا دے بھی دی تربیت کرنی ہے، حضرت گامی وقت ایسا بھی آ گیا، حضرت فتوحات ہوئی جا رہی نے، حضرت گامی 27 سالاں تو بعد فروح واپس آئے نا، حضرت گامی اپنے کار دا دروازہ کھٹکھٹایا، امام ربیہ رحمت اللہ علیہ حضرت گامی دروازہ کھولیا، حضرت گامی فروح اپنے کار اندر داخل ہو گئے نا، اللہ اللہ امام ربیہ فرماندے نے رک جا، ساڑھے کار کیویں داخل پیا انہیں، اور یار لوکاں دے کاران دے اندر اینجتے نہیں داخل ہو جائیدہ، انہوں نے باہر نکال دیتا، حضرت گامی او لب دے پھر دے دے، کوئی برانا بندہ کوئی بزرگ بندہ مل جائے، میں انہوں سارا دسا میں فروح ہاں، میں جنگ واسطے گیا سا واپس آ گیا ماں، حتیٰ کہ حضرت گامی رولا پہ گیا، شور مچ گیا، بات پہنچ دی امام مالک رحمت اللہ علیہ کل پہنچی، وہ نہ سمجھیا میرے استاد جی دا مسئلہ بن گیا، حضرت گامی بندے 4 کٹھے ہو گئے، حضرت گامی انہاں مشورہ کیتا، حضرت گامی جدوں انہاں اپنا نام دسیا میرا نام فروح ہے، حضرت امام ربیہ رحمت اللہ علیہ دی والدہ نے سنیا، تے کہندے نے تے میرے سر دے تاج نے، میرے خامد نے، انہاں نو اپنے گھر اندر لے آندا، حضرت گامی باپ نے بیٹے نو اپنے سینے دے نال لگایا، حضرت گامی جفیاں لگ گئیاں، حضرت جو فرمایا جے، حضرت گامی اپنی بیگم کو پوچھ دینے، اپنی گھر والی کو پوچھ دینے، میں تینو 30,000 اشرفیاں دے کے گیا سا، انہاں دا کی کیتا کتے خرچ کی دیاں نے، کتے انویسٹ کی دیاں نے، اللہ اللہ وہ کہن دیاں نے جاؤ صبح فجر دی نماز میرے پاک پیغمبر دی مسجد پاک اندر پڑھیا جے تو اڑے سوالاں دا جواب مل جائے گا، اللہ اللہ حضرت گامی فروح گئے نے جا کے مسجد نبوی دے اندر، حضرت گامی لوکاں دا جمع غفیر، حضرت گامی لوگ انتظار پہ کرتے نے، لوگ بڑے مشتاق نے، لوگ بڑے شوقین نے، حضرت گامی ایک فقیہ اور محدث جڑے نے انہاں دے درمیان اندر بیٹھے نے، حضرت انہاں سنن والیاں دے وچ امام مالک رحمت اللہ علیہ بھی موجود نے، انہاں سنن والیاں دے وچ امام حسن بصری رحمت اللہ علیہ بھی موجود نے، فروح جا کے بیندے نے میں ویکھاں تے صحیح کون لوگ نے، او کیڑا بندہ جنوں اللہ پاک نے اتنی عزت عطا فرما دیتے، لوگ انہاں دے سامنے حضرت گامی ایک شاگرد بن کے بیٹھے نے، بڑیاں بڑیاں عمراں والے شاگرد بن کے بیٹھے نے، اللہ اللہ فروح قریب ہو کے ویکھدے نے، امام ربیہ اپنے بابا جان نو ویکھ کے حضرت نظراں جھکا لیندے نے کہ میرے بابا دیاں نظراں میرے تے نہ پے جان، اللہ اللہ حتیٰ کہ درس ختم ہو گیا، حضرت گامی واپس آ گئے، اپنے گھر اندر آ کے تذکرہ کیتا، وہ کیڑا بیٹا ہے، وہ کون ہے جنوں اللہ پاک نے حضرت مدینے دے بڑے بڑے شیوخ اور بڑے بزرگ آدمی او دے سامنے شاگرد بن کے بیٹھے نے، آپ دی والدہ محترمہ امام ربیہ دی والدہ محترمہ دسیاں نے اوہی تہاڈا بیٹا ہے، تسی 30,000 اشرفیاں دے کے گئے سو، میں اپنے بیٹے دی تربیت تے لگایا، میں اپنے بیٹے نو قرآن دا قاری بنایا، میں تو اپنے بیٹے نو اللہ دے پاک پیغمبر دے فرمان پڑھن والا بنایا، حضرت امام ربیہ دے بابا جان کہندے نے آپ فرماندے میں 27 سال حضرت جنگاں کرتا رہا، مختلف ملک پھردا رہا، اللہ اللہ بڑے بڑے عالم دیکھے، بڑے بڑے حضرات بڑے بڑے فقیہ دیکھے، بڑے بڑے سپاہ سالار دیکھے، کسے نو اللہ پاک نے اتنا مقام نہیں دیتا جتنا میرے بیٹے امام ربیہ رحمت اللہ علیہ اللہ پاک نے دے دیتا، یار اپنے بچیاں نو قرآن دے قریب کر جائیے، اللہ اللہ پھر کہندے نے حضرت میرا بیٹا حضرت میرے سامنے آ جاندا ہے، میرا بیٹا عدالت اندر میرے سامنے کھڑا ہو گیا، آج باپ نے بیٹے نے باپ نو قتل کر دیتا، آؤ لوگوں وجہ کی ہے اسی اس وقت بچے دے نام محبت نہ کیتے، اس وقت بچے نو ٹائم نہ دیتا، بچہ غلط سوسائٹیاں دے اندر بیٹھدا رہیا، اسی منع نہ کیتا، آج بچے نو بچے دی تربیت غلط ہو گئی، آج بچہ سامنے آ کے کھڑا ہے، حتیٰ کہ دنیا دیاں تے ساریاں ڈگریاں حاصل کر لیاں، یار دنیا دی ماسٹر ڈگریاں، یار اساں
پی ایچ ڈی حتیٰ کہ ساری دنیا دی تعلیم حاصل کر لے، باپ دنیا تو چلا گیا، انتظار کردہ رہ جاندہ ہے، حضرت بیٹے دا انتظار کیتا جاندے، بیٹا آ گیا ہے، حضرت دنیا والے کہندے نے اللہ کو اللہ اللہ، یار تیرے باپ نے تیرے واسطے بڑیاں محنتاں کی دیاں، اپنے بابا جان دے واسطے کو مغفرت دی دعا کر دے، حتیٰ کہ حضرت بابا جی دنیا تو چلے گئے، انتظار کر دے رہے، جاؤ مسجد دے قاری صاحب نو لے کے آ جاؤ نا، حضرت اس بچے سے بابا جی نو غسل دینا ہے، حضرت اسی ایتھوں تک حضرت مفلوج کر دیتے گئے ہیں، میرے پاک پیغمبر دا فرمانے علی شان، اللہ دے پاک پیغمبر نے مسلمان دے 6 حق بیان فرمائے، حضرت انہاں دے وچوں سب تو آخری حق وے، اللہ دے نبی فرماندے نے جدوں بندہ مر جائے او دی نماز جنازہ خلوص نیت نہ دعا کیتی جائے، او یار اسی اتنے دنیا دے اندر مشغول ہو گئے اپنے گھر والے اپنے بابا جان نو غسل دین دی جاچ کوئی نہیں، او یار اسی آپ کفن نہیں دے سکدے، حضرت اسی مسجد دے مولوی دے اوتے رہ گئے ہیں، انتظار کرتے رہنے ہیں قاری صاحب نو بلاؤ، قاری صاحب آ کے حضرت ساڑے بابا جان نو غسل دین، قاری صاحب آ کے ساڑے بابا جان نو درس دین، او یار بندے دا آخری فرض ہے، بندے دی حضرت گامی آخری وسیلہ، میرے پاک پیغمبر فرماتے نے بندہ دنیا تو جا رہا ہے خلوص نیت نہ دعا کرو نا اللہ کو اللہ اللہ، حتیٰ کہ پی ایچ ڈی کرنے والا بچہ اپنے بابا جان دی نماز جنازہ نہیں پڑھا سکدا، آؤ اپنے بچیاں نو قرآن دے قریب کر جاؤ، اپنے بچیاں دے انویسٹمنٹ کرو، اپنے بچیاں نو ٹائم دیو، یار اے بچے حضرت تیرے بابا جان دا جنازہ آپ پڑھا، اپنے بابا جان دا جنازہ آپ پڑھان گے، اللہ کو اللہ اللہ، قاری صاحب جیڑیاں دعاواں کرنیاں نے حضرت ہو سکتا ہے بڑا خلوص ہوئے نا، بڑی محبت نہ کرن، لیکن جیڑی دعا بندہ آپ کر سکتا ہے اپنے بابا جان واسطے کوئی نجے کر سکتا، اللہ کو اللہ اللہ، حضرت گامی دنیا دیا ڈگریاں دے حاصل کر لیاں لیکن قرآن دا ایک لفظ نہ پڑھ سکے، قرآن حضرت گامی قرآن تو دوری اختیار کے دیاں، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بچہ قرآن بچہ اپنے بابا جان دی نماز آپ غسل دے گا، آپ اپنے بابا جان دی حضرت گامی کفن دے گا، آپ نماز جنازہ پڑھے گا، حضرت گامی تو جو فرماؤ اللہم اغفر لہو ورحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبرد ونقہ من الخطایا کما نقیت الثوب الابیض من الدنس وابدلہ دارا خیرا من داری واہلا خیرا من اہلی وزوجا خیرا من زوجی اللہم ادخلہ الجنت الفردوس، اللہ میرے ابا جان دے گناہ معاف فرما، اللہ میرے ابا جان دے درجہ، او یار بچہ حافظ قرآن، او یار بچے دے تی انویسٹمنٹ کی تھی، یار بچے نو ٹائم دیتے، بچے نو ہزار تربیت سکھائیے، بچے نو اخلاقیات سکھائے نے، اچھے برے دی تمیز سکھائیے، یار بچہ اپنے بابا جان واسطے دعا کر رہی ہے اللہم اغفر لہو ورحمہ، حضرت نماز جنازہ دے اندر بھی دعا کرے گا، حتیٰ کہ بچہ قبر دے تے کھڑا ہو کے دعا کرے گا اللہ کو اللہ اللہ، اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ، اللہم نور قبرہ، اللہم برد قبرہ، اللہم وسع مدخلہ، اللہ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ یار کم از کم اپنی اولاد وچوں ایک بچہ قرآن والا بنا جاؤ، حدیث مصطفیٰ والا بنا جاؤ، حضرت دنیا کٹ جائے گی چاہے پیسے تھوڑے بھی ہوئے، آسائشاں تھوڑیاں بھی ہوئیاں، گڈیاں تھوڑیاں بھی ہوئیاں، ایک بچہ کم از کم اپنا قرآن دے قریب کر جاؤ، یاد رکھیا یہ بچہ تہاڈی نماز جنازہ بھی پڑھے گا، تہاڈا بڑھاپا سنوار جائے گا، تہاڈے بڑھاپے دا سہارا بن جائے گا، یاد رکھیا جے اج بچیاں نو وقت دیو، بچیاں نو ٹائم دیو، بچیاں دے انویسٹمنٹ کرو،
بچیاں دے نال یارانہ ماحول بناؤ، اچھا کھلاؤ، اچھا پلاؤ حضرت، بچیاں دے نال وقت گزارو حضرت۔ اے بچے کل انہاں دے اج حقوق دا خیال کرو، کل اے بچے تواڈے بڑھاپے دا سہارا بنن گے، اے بچے تواڈے واسطے مرن تو بعد اللہ پاک دے سامنے رو رو کے التجاواں کرن گے حضرت، آرزو کرن گے اللہ میرے بابا جان دے گناہ معاف۔ حالت کیوں ایسی بنی؟ اسی اپنے حقوق نو بھلا دیتا، اپنے فرائض نو بھلا دیتا۔ اج اولاد اس طرح ہی کر رہی ہے، کدی عدالتاں دے اندر اور کدی بازاراں دے اندر بیٹا باپ دے تے چھریاں چلا رہے۔ میں اس مالک دے کولوں دعا گو ہاں اللہ جو کچھ میں فقیر غریب عاجز نادان نے سنایا اللہ مینوں تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور ساڈے ایک بڑے قابل عزت ساڈے ٹیچر ماسٹر ریاض احمد صاحب جو کہ کینسر دے مرض اندر مبتلا نے، دعا کرو اللہ پاک اپنی رحمت دے نال انہاں نوں شفا کاملہ عاجلہ نصیب فرمائے۔ میری امی جان سمیت جتنے بیمار اللہ سب نو اپنی رحمت دے نال شفا عطا فرمائے۔ اللہ جڑے گھراں دے اندر ہسپتالاں اندر بیمار اللہ سب نو اپنی رحمت دے نال شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔